اب بلا تاخیر فضیلت الشیخ جانشین یزدانی حق و صداقت کی نشانی شیر ربانی جناب حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرانوالہ آپ کے سامنے اپنا مفصل اور مدلل خطاب ارشاد فرماتے ہیں۔ الحمد للہ الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین کی حمد و ثنا کے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء
امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی. صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ رحیم و کریم دا بہت بڑا انعام اور احسان کہ سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا. وقت کسی دا پابند نہیں، رات انہاں دی بھی گزر جاندی ہے جو شراب و شباب دیاں محفلاں دھندے نے، رات او دی بھی گزر جاندی ہے جو برائی فحاشی اور بے حیائی دے اڈیاں تے گزاردا ہے، رات او دی بھی گزر جاندی ہے جو جوا کھیل دیا گزار دیندا ہے. او دے نالوں بڑھ کے خوش بخت اور خوش نصیب کون ہے جدا وقت اللہ دے گھر اندر گزر جائے. اس گئے گزرے دور دے اندر قرآن و سنت دی محافل مجالس اور اللہ دے گھر اندر آنا بیٹھنا، کتاب و سنت دی دعوت پیغام سنن اور سنان واسطے اکٹھے ہونا، یہ بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے. اللہ سانو صحیح معنی کتاب و سنت دا عامل بنائے اور اے دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. اس جگہ ساڈے محترم بھائی حافظ عبد الوحید حفظہ اللہ قرآن پاک ترجمے اور تفسیر دے نال احباب جماعت کو پڑھایا سنایا اور واقعتاً ہی بڑے خوش نصیب وہ لوگ نے جنہ یہ پڑھن واسطے یا سنن واسطے وقت نکالے اور قابل قدر محنت محترم حافظ عبد الوحید صاحب دی کہ انہوں نے اللہ دی رضا دی خاطر محض او دی خوشنودی حاصل کرن دی خاطر ترجمہ کلاس کا اس جگہ آغاز کیتا اور پھر الحمدللہ قرآن پاک با ترجمہ اور بالتفسیر تساؤنا قولوں سماعت فرمایا. بہت بڑی خوش بختی اور خوش نصیبی ہے کہ اگر اسی قرآن اپنی زندگیاں دے اندر نافذ کر لئیے. ایدی بچے آواز ٹھیک کر ایکو شیکو بند کر ایکو بیس بند کر کے آواز ذرا ٹھیک کر. اسی جو پڑھے ہیں انہوں اپنی زندگیاں دے اندر نافذ کرن دی کوشش کریے. اللہ ذوالجلال والاکرام نے لوگاں دی تعلیم و تربیت واسطے
ایک خاص جماعت دا انتخاب فرمایا. تسی اندازہ فرماؤ کہ علم و حکمت دانائی لوگانو سکھلانا اسی سمجھنے ہیں یہ جڑا کوئی ایڈا بڑا کام ہے. حالاں اگر تھوڑا جا گہرائی جا کے سوچئے نا اتنا عظیم شعبہ ہے کہ اے دے واسطے اللہ نے اپنے نبیاں دا انتخاب فرمایا. اتنا عظیم شعبہ ہے. کاروبار ہے نا کوئی بھی کر سکتا ہے. میں کر سکنا, تسی کر سکتے ہو, عام ساڈے نوجوان کر سکتے نے, بوڑھے کر سکتے نے, بچے کرتے پھرتے نے. لیکن دعوت و تبلیغ دا سلسلہ, کتاب و حکمت دی تعلیم و تربیت دا سلسلہ, اے دے واسطے اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہ السلام دا انتخاب فرمایا. اور سب نالوں آخر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا رب العالمین نے انتخاب فرمایا. اور نبی علیہ السلام او پیغام لے کے جو اللہ ذوالجلال نے اپنے محبوب پیغمبر علیہ السلام دے ذمے لگایا, جو ڈیوٹی پیارے پیغمبر علیہ السلام دے ذمے لگائی, قرآن پاک نے خود باقاعدہ او دا تذکرہ فرمایا. ذرا قرآن دے پیغام تے غور فرمانا. اللہ ذوالجلال فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد, ذرا پیار محبت نہ کہہ دو صلی اللہ علیہ وسلم. صرف سپیکر نہیں سیٹ آئے نو پتر سیٹ کر ہاں واہ چلاندہ ہونا سے کتے. ہاں جی توجہ فرمانا ذرا. پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے رب العالمین نے قرآن نازل فرمایا, اور جڑی ڈیوٹی تے ذمہ داری لگائی ہے اس ڈیوٹی اور ذمہ داری دا اللہ نے تذکرہ فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے ہو والذی بعث فی الامین, هو الذی بعث فی الامین رسولا منهم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ. تین چیزاں دا اللہ نے ذکر فرمایا. اللہ فرماتے نے یَتْلُو عَلَيْهِمْ آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مبین. اللہ جلال فرماندے نے اس پاک پیغمبر علیہ السلام دی ذمہ داری آمنہ دلال علیہ السلام دی ڈیوٹی یتلو علیہم آیاتہ, لوگانو آکے اللہ دا قرآن سنایا جائے, لوگاں تک اللہ دا پیغام پہنچایا جائے. یعنی دعوت و تبلیغ دا سلسلہ اتنا اہم سلسلہ ہے کہ رب العالمین نے او دے واسطے نبیوں دا انتخاب فرمایا, اور سب نالوں آخر پیارے پیغمبر علیہ السلام دا انتخاب فرمایا. اور ایتھے ہی بس نہیں, ساڈے جو ہر انسان اگر تھوڑا جا سمجھے تو پتہ یہ چلتا ہے کہ ہر نبی مبلغ بن کے آیا, ہر مبلغ نبی نہیں, ہر مبلغ نبی نہیں, لیکن ہر نبی مبلغ بن کے آیا. کیونکہ رب العالمین نے محبوب علیہ السلام کو ایک دوسرے مقام تے ارشاد فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الرسول بلغ
یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس۔ اے میرے محبوب پیغمبر پہنچا دیو اساں جو تواڈے تے اپنا قرآن نازل فرمایا، بلغ ما انزل الیک من ربک، جو تواڈے رب والوں تواڈے تے اتاریا گیا کیے اللہ دا قرآن ہے، بلغ ما انزل الیک من ربک، جو اساں تواڈے وال قرآن نازل فرمایا، اساں تواڈے وال اپنا پیغام نازل فرمایا، او پیغام تساں لوگاں تک پہنچا دیو، لوگاں نو سنا دیو۔ اور اے میرے محبوب پیغمبر ایک سوال پیدا ہوندا ہے، اس رستے اندر امتحان بڑے نے، انہاں رستے اندر آزمائشاں بڑیاں نے، انہاں رستے اندر مصائب بڑے نے، انہاں رستیاں وچ پریشانیاں بڑیاں نے، اس راہ وچ رکاوٹاں بڑیاں نے، اپنی جان دا بھی خطرہ ہوندا ہے، تے میں کائنات دا رب وعدہ کرنا وا، واللہ یعصمک من الناس۔ میں کائنات دا رب وعدہ کرنا وا، میرا پیغام پہنچانا تواڈا کم ہے، تے دشمناں کولوں لوکاں کولوں تواڈی جان دی حفاظت کرنا عرش والے رب دا کم ہے۔ کی معنی بنے گا محبوب پیغمبر؟ اپنی ذمہ داری تسی ادا کر دے جاؤ، ساڈا پیغام لوگاں نو تسی سنا دے جاؤ، تے میں رب وعدہ کرنا وا لوکاں کولوں تواڈی جان دی حفاظت میں کائنات دا رب کردا جاواں۔ اور رب نے پھر حفاظت کیتی، حفاظت رب نے حفاظت ایسی فرمائی، سبحان اللہ۔ کدی قرآن دا مطالعہ کریے، اللہ سانو قرآن دا سچا پیار نصیب فرما دے۔ اج ساڈی تے قرآن والوں توجہ ہٹ گئی ہے، قرآن نال او تعلق تے او ذوق تے او شوق او محبت نہیں رہ گئے جو کتاب و سنت دا حق بندا ہے کہ اسی اللہ دے قرآن نال محبت کریے۔ اللہ ذوالجلال والاکرام دا پیغام پہنچان والے نال، خود قرآن نال تے قرآن پہنچان والے نال محبت دا انداز میں قربان جاواں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت معاذ رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی، ٹلے ٹلے وہ آج خیر ہی ہے نا، رضی اللہ تعالی۔ حق ویلے ویلے حافظ جی نے تانوں مولویاں دے بس پا دیتا ہے، ویسے میرا خیال ہے کوئی دیگا شیگا کھڑکن دی آواز ہوگی کسی کسی ویلے۔ ہاں انشاءاللہ صدر اہل حدیث یوتھ فورس کاموں کی ماشاءاللہ مولانا نوید ربانی صاحب بھی مولانا ہو گیا، یہ بھی ماشاءاللہ تشریف فرمانے، ساڈے امیر شہر حافظ عبد الرحمان حافظہ اللہ تشریف فرمانے، اہل حدیث یوتھ فورس دے نوجوان بڑی کثرت دے نال تشریف فرمانے، اور تسی حضرات جس شوق جس محبت دے نال تشریف لے آئے ہو، اللہ ساڈا سارے دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے۔ توجہ فرمایا جے ذرا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت معاذ نو بلایا رضی اللہ تعالی عنہ، اور کون جناب معاذ؟ ایڈا خوش نصیب انسان جناب معاذ، جگہ دے پیر علیہ السلام نے جنوں اینج ہاتھ جناب معاذ دا پھڑیا، میرے آقا فرماندے نے معاذ مینوں تیرے نال بڑی محبت۔ واہ معاذ تیری قسمت دے کیا کہنے، تیرے مقدر دے تیرے نصیبے دے کیا کہنے۔ اسی واسطے نبی علیہ السلام نے فرمایا جدے نال محبت ہوئے نا، محبت اللہ واسطے، محبت
اللہ واسطے جویں دی اج کل ساڈی محبت چلدی پھردی ہے نا مینوں تہاڈے نال بڑی محبت ہے تارے نہ دو چار توڑ لیاواں تیرے واسطے اے محبت نہیں محبت جیڑی محض اللہ دی رضا واسطے ہوئے اللہ دی خوشنودی حاصل کرنے واسطے اور اگر کسی بندے نو اے خوش نصیبی میسر آ جائے کہ او دا لڑنا بھی اللہ واسطے او دی محبت بھی اللہ واسطے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان گرامی اپنے پلے بن کے لے جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا تے 7 بندے گنوائے نے جڑے نبی علیہ السلام نے آپ فرماندے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ قیامت دا دن ہوئے گا جدن کوئی سایہ نہیں ہوئے گا نہ کسی درخت دا سایہ نہ کسی دکان مکان دا سایہ میرے آقا علیہ السلام فرماندے نے 7 بندے ایسے ہونگے جنہاں نو اللہ اپنے عرش کے تھلے جگہ عطا فرما دیں گے یہ معمولی گل نہیں دے 7 بندے یعنی 7 قسم دے لوگ ایسے جنہاں نو اللہ اپنے عرش دے سائے تھلے جگہ عطا فرما دیں گے انہاں تو 6 باقی نے تفصیل کسے ویلے ایک بندہ انہاں جو او جوڑائے کہ جدے بارے میرے آقا فرماتے نے تحابا فی اللہ جیڑے ایک دوسرے نال محبت کر دینے تے صرف اللہ واسطے کر دینے اور میں قربان جاواں محبت انداز کیے معیار بنیاد للہیت دینداری بنیاد کسی نال پیار کردا کادے واسطے اے قرآن نال بڑا پیار کردا کادے واسطے عالم دین بہت بڑا کادے واسطے ایدا اخلاق بڑا چنگا کادے واسطے ایدا کردار بڑا اچھا ہے کادے واسطے نبی دیاں سنتاں نال بڑا پیار کردا کادے واسطے اللہ دے قرآن نال بڑا پیار کردا تاں او دے نال محبت کردا دیندار بندہ نیک بندہ تاں او دے نال محبت کردا تے جے او دے نال کسے لے جھگڑا ہوندا لڑائی ہوندی ہے اونوں چھڈ کے علیحدہ ہو جاندا تے او دی بنیاد بھی دین ہے آندا کی ہے او یار تو تے سود کھان لگ پیا میرا تیرا کوئی تعلق نہیں تو ڈاکے مارن لگ پیا میرا تیرا کوئی تعلق نہیں تو رشوت کھان لگ پیا میرا تیرا کوئی تعلق نہیں یعنی لڑدا تے اللہ واسطے رلدا تے اللہ واسطے آپ 2 قسم دے بندیاں نو اللہ قیامت دے دن اپنے عرش دے تھلے جگہ عطا فرما دیں گے دعا کرو ہاں اللہ سانو سارے انہاں 7 بندیاں وچ شامل فرما دے پیارے پیغمبر علیہ السلام فرماتے نے کسے نال محبت ہوئے انہوں دسن وچ حرج نہیں بلکہ دسنا چاہیے مینوں جناب تہاڈے نال بڑی محبت مینوں تہاڈے نال بڑا پیار ہے کادے واسطے اللہ کادے واسطے اللہ واسطے مینوں تہاڈے نال محبت ہے مینوں تہاڈے نال بڑا پیار ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے ہن اسی تے زیادہ تو زیادہ کسی عالم دین نو کسی شیخ صاحب نو کسی خطیب صاحب نو کسی مفتی صاحب نو کسی حضرت صاحب نو کسی چودھری صاحب نو انہاں نو ہی کہہ سکنے جناب مینوں تہاڈے نال بڑی محبت ہے اس واسطے کہ تسی اللہ دی رضا واسطے ہر کم کردے ہو تے انہاں دی قسمت دے کے آ کہنے جنہاں دے سامنے کوئی عام مولوی نہیں بلکہ آمنہ دے لال اور پھر پیارے پیغمبر علیہ السلام آپ نالے مسئلہ سمجھا رہے ہیں آپ فرماندے نے معاذ مینوں
مینوں تیرے نال بڑی محبت ہے اللہ واسطے او جناب معاذ میں رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام نے طلب فرمایا بلایا آپ فرماندے نے معاذ میں تینوں یمن دے علاقے دا مبلغ بنا کے بھیجنا چاہنا مبلغ خطیب یمن دا بنا کے بھیجنا چاہنا جا کے دعوت و تبلیغ دا کم کر عرض کر دینے محبوب سونے آرڈر تے تو آڈا چلنا اسی خادم تے اسی غلام اللہ دے پیارے نبی دی جو تو آڈا حکم تے آرڈر ہوئے حضرت پاک پیغمبر دے غلام جناب معاذ نے تیاریاں فرما لیاں نے تیاریاں سفر دیاں مکمل نے ہن الوداع ہونا چاہندے نے مدینے اور روانہ ہونا چاہندے نے روانگی دا منظر بڑا عجیب دے کاموں کے والیوں ماں پاک پیغمبر علیہ السلام کس ماں نے ایسا عظیم لال جنیا انہوں اللہ نے کائنات دیاں دونوں جہان دیاں فضیلتاں تے عظمتاں نال مالا مال فرمایا اور ساری کائنات دے امام علیہ السلام ٹورن لگے نے ایک خطیب ٹورن لگے نے ایک خطیب نو ٹورن لگے نے ایک مبلغ نو میں اس واسطے کہا کرنا وا رب دا واسطہ دے علماء دے خلاف زبان درازیاں نہ کریا کرو ساڈی تے حالت عجیب ہو گئی ہے جنوں نک صاف کرن دا پتہ نہیں وہ سب تو اوتے جا کے جڑا سب تو بڑا اللہ ذل جلال نے جنوں عزت دتی ہے عظمت دتی ہے وقار دیتا ہے ہاتھی چوٹی نو جا کے پاندا ہے خدا دا واسطہ دے علماء دی تذلیل نہ کریا کرو اللہ ذل جلال دا دین پڑھن والے آنو پڑھان والے آنو سکھن سکھان والے آنو انہاں نو تنقید دا نشانہ نہ بنایا کرو اے دی عزت عظمت نیے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے غلام حضرت معاذ نو سواری تے بٹھایا معاذ سواری تے جا رہے ہیں تے کائنات دے امام نال پیدل چل دے جا رہے ہیں تو سمجھنا ایک کیڑا کام ہے کوئی ایڈا بڑا کرن والا پیارے پیغمبر علیہ السلام نال نال پیدل جا رہے ہیں معاذ سواری تے تشریف فرمانے میرے پاک پیغمبر علیہ السلام نو خادم عرض کردا محبوب سونے گل پھبدی نہیں میں نوکر میں خادم میں غلام تہاڈا حضور میں سواری تے تسی پیدل نال نال آ فرماندے نے پیارے معاذ تو ساڈا پرو جو ہویا میں تینوں الوداع کرن لگا ہوں مدینوں باہر نکلن تک یعنی ایک مبلغ تے خطیب نو کائنات بلکہ دوواں جہاناں دا سردار آپ الوداع کردا ہے معمولی نہ سمجھیا کرو اللہ ذل جلال نے دعوت و تبلیغ دا سلسلہ نبیاں دے ذمے لگایا اور چونکہ بہت بڑی ذمہ داری سی کہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان گرامی اللہ دے پیارے نبی جی تواڈے آن تو پہلا تے سلسلہ انجدا سے ایک نبی آیا پھر او دی تائید اندر دوسرا آیا او دی تائید اندر تیسرا آیا جدوں لوڑ پہ جاندی اللہ کو نواں نبی بھیج دیندے پھر ضرورت پہ جاندے اللہ ذل جلال کوئی نواں نبی بھیج دیندے اے محبوب جی تواڈے بارے اساں قرآن پڑھیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین
تواڈے بارے اساں پڑھیا اللہ نے تانوں کائنات دے اندر ایسا عظیم منصب عطا فرمایا تواڈے تے نبوت و رسالت دا اللہ نے دروازہ بند کر دیتا ہے اے اللہ دے پیارے نبی جی ہن تواڈے بعد نبی کوئی نہیں آونا تواڈے بعد رسول کوئی نہیں آونا کون سلسلہ جاری و ساری رکھے گا سونیا لوڑ تے پیندی رہندی ہے دعوت و تبلیغ دی اے کیویں سلسلہ اگے چلے گا میرے پاک پیغمبر نے علماء دے سر دے علماء دے کندھیاں تے ایک بھاری ذمہ داری رکھ دیتی ہے پر شرط اے وے عالم ہوئے عالم بھی عالم ہوئے میرا عوام دا بھی قصور نہیں عالم بھی عالم ہونا چاہیے ساڈے ایک دوست کہن لگے میں فلانے نو میں تے سمجھدا سا بڑا بڑا عالم ہے پر تے عالم لوہار ہی نکلے عالم بھی عالم ہی ہونا چاہیے اللہ ذل جلال نے جیڑی ذمہ داری جیڑی ڈیوٹی دے کندھیاں تے رکھی ہے اپنی ذمہ داری دا احساس کرے میرے آقا فرماندے نے او میری امت دے لوگو جیڑا کام اگے اللہ دے نبی کر دے رہے نے ہونو کیویں چلے گا العلماء ورثۃ الانبیاء ہونا اللہ نے میری امت دے علماء نو نبیاں دا وارث بنا دیتا ذمہ داری بہت بڑی ہے ذمہ داری بڑی بھاری ہے جیڑا کام کے نبی کر دے سن او کام ہن میری امت دے علماء کریا کرن گے اور اے کوئی وجہ 1400 سال گزر گئے نے اج تک مخالفتاں دے باوجود اسلام دیاں دشمنیاں دے باوجود علماء نے کیڑی قربانی ہے جیڑی نہیں دیتے اپنے اللہ دی رضا دی خاطر وطن چھڑنا پیا تے قربانی دے دیتی ہے ماں باپ چھڑنا پیا تے پرواہ نہیں کیتے کیڑا دکھ تے کیڑا صدمہ جیڑا علماء نے برداشت نہیں کیتا اللہ دی رضا دی خاطر کتے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ وقت حکمرانہ نہ ٹکران دینے پہ کتے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جیل دیاں کال کوٹیاں برداشت کر دینے پہ میں قربان جاواں کتے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ آپ تے کوڑے برسائے جا رہے ہیں کتے جناب امام شافعی رحمہ اللہ نو ستایا جا رہا پریشان کیتا جا رہا کتے امام بخاری نو گھروں بے گھر تے وطنوں بے وطن کیتا جا رہا ماضی قریب دے اندر کتے شیخ الاسلام مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ انہاں تے قاتلانہ حملہ ہو رہا ہے کتے ماضی اور ماضی قریب دے اندر کتے حضرت یزدانی رحمت اللہ علیہ آتے کھنجران دے وار ہو رہے ہیں کتے بیٹا ذبح کیتا جا رہا کتے بمبا دے دھماکیاں نہ زخمی کیتا جا رہا ہاں ہاں اور پھر اللہ دی رضا دی خاطر میرے علامہ شہید نے کیڑی قربانی نہیں دیتی محمد خان نجیب نے کیڑی قربانی نہیں دیتی اور اپنے عمل کو ثابت کر کے دکھایا کہ اللہ دے قرآن دی خاطر رامنا دے لال دی سنت دے فرمان دی خاطر جیڑا بھی دکھ آئے انہوں سینے نہ لگانا گوارا حتیٰ کہ جان دینا گوارا نہ رب دا قرآن چھڑنا گوارا نہ مصطفیٰ دا فرمان چھڑنا گوارا بہت بہت بڑی قربانی جان نالو ود کے بھی قربانی ہے جے جان ہی چلی جائے تے بہت بڑی شہادت تے خوش نصیبی اللہ جتھے او تیرے پیارے لیٹے نے انہاں تے کروڑا رحمتاں دیاں بارشاں نازل فرمان آپ فرماندے نے العلماء اللہ انہاں دا قدر کرن دی توفیق عطا فرما العلماء ورثۃ الانبیاء
اے دعوت و تبلیغ دا مشن انبیاء والا مشن ہے اور پیارے پیغمبر علیہ السلام دی واری آئے آپ نے دن رات اللہ دا پیغام لوگاں تک پہنچایا اور جڑا قرآن نبی علیہ السلام سے نازل ہویا اور میں ابتدا چ آیا مبارکہ پڑھی ہے نا آپ دی ذمہ داری کی ہے یتلو علیہم آیاتہ یتلو علیہم آیاتہ اس نبی دی نشانی تے خوبی اے وے قرآن دیا ایتاں پڑھ پڑھ کے سنائے گا قرآن دیا ایتاں پڑھ پڑھ کے سنائے گا صحابہ فرماندے نے کہ اسی نبی علیہ السلام کو قرآن پڑھ دے ساں کنج 10 ایتاں دا مثال دے طور تے 10 ایتاں دا سبق لیندے کنیاں ایتاں 10 ایت میں حافظ جی کو پوچھ رہا سا تہاڈا طریقہ ترجمہ کلاس کا طریقہ کی ہے اور کوشش کرو ماشاءاللہ ان عظیم الشان اجتماع ہے کوشش کرو کہ کاموں کی دی ہر مسجد کے اندر ترجمہ کلاس کا آغاز ہو جائے ہر مسجد کے اندر حتی الامکان کوشش کرو امیر مومنین کاموں کی دی ہر مسجد دے اندر یوتھ فورس دے نوجواناں نو چاہیے مسجداں دے خطیباں نو مل کے علماء نال ملاقات کر کے ائمہ مساجد نال رابطہ کر کے انہاں نو اس بات تے آمادہ کرو کہ ترجمہ کلاس فجر تو بعد ہو جائے مغرب تو بعد مشکل ہے تے عشاء تو بعد ہو جائے ترجمہ کلاس شروع کرو بھاویں ایک ایت دا ترجمہ ہی پڑھ کے سنا دیا کرو اچھا اگر بالفرض مسجد دے اندر ترجمہ کلاس کا آغاز نہیں ہوندا کسی وجہ تو نہیں ہو سکتا یا نہیں ہوندا تے میں تانوں دعوت فکر دینا چاہنا خدا را ہر کتاب ترجمے والی مل جاندی تے قرآن بھی ترجمے والا ہولی ہولی بول رہے ہیں کاموں کی ترجمہ کوئی نہیں آیا قرآن بھی ترجمے والا مل جاتا ہے نہ ترجمہ کلاس ہوئے اپنی روٹین بنا لو روزانہ فجر دی نماز تو بعد ایک ایت دا ترجمہ پڑھ لیا اپنے تو کوشش تے کرو کہ ہر جگہ ترجمہ کلاس کا آغاز ہوئے علماء کرام ترجمہ پڑھان تفسیر پڑھان جو علماء مطالعہ کر کے پڑھ کے اگے پڑھان دینے سنان دینے وہ دینا ذرا سمجھ جلدی آ جاندی ہے لیکن اگر بالفرض ایسا نہیں ہوندا روزانہ دا ایک ایت دا ترجمہ آپ پڑھ لیا کر میرا دعویٰ ایک سپارہ ترجمے نال پڑھ لے اللہ تیرا عقیدہ درست فرما دے صرف قرآن دا ایک سپارہ باقی بھی پڑھنا چاہیے پڑھتے رہو لیکن ایک سپارہ کئی دوست ایسے ملے نے انہاں کہ جی اساں ترجمہ شروع کیتا بس سپارہ پڑھ دیاں کم پورا سپارہ پڑھ دیا اللہ نے دل دی دنیا بدل دیتی ہے سپارہ ترجمے نال پڑھ دیا حالات درست ہو گئے انہیں اس واسطے میرے بھائی پیارے پیغمبر علیہ السلام اور ویسے بھی ذکر اذکار دے اندر یہ چیزاں ہوندیاں نے نا قرآن نالوں بڑا ذکر ہے باقی بھی دعاواں ذکر نے میں سلسلہ احادیث صحیحہ دی ایک روایت پڑھ رہا سا کہ ایک بدو پینڈو نبی علیہ السلام کو لایا حضور مینوں کو ودیا دی شے دیو اچھی شے دیو میں پڑھا تے پیارے پیغمبر علیہ السلام نے انج بدو دا ہاتھ اپنے ہاتھ وچ پھڑیا تے میرے آقا فرماندے نے انج کریا کر 7 چیزاں گنوائیاں نے نبی علیہ السلام نے کنیاں 7 چیزاں آپ فرماندے نے سبحان اللہ تسی بھی پلے بن لو سانو بھی ضرورت ہے نہ انہاں نالوں سانو بہت ہی ضرورت ہے آپ فرماندے نے پڑھیا کر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ اللہم اغفر لی وارحمنی وارزقنی کنیاں ہو گئی 7 پیارے پیغمبر علیہ السلام فرماتے اے پڑھیا کر حضور کو لو پوچھ کے نا تھوڑا جا اگاں ہویا تے سوچی پہ ہے تے آپ دی نظر پئی نبی علیہ السلام مسکرائے آپ فرماندے نے او بدو
خیر یہ کی سوچن دے ہیں آندہ حضور سبحان اللہ الحمدللہ اللہ اکبر یہ تے اللہ دیاں تعریفانے تے منوں کی لبے گا اپنا آپ ہی بندہ سوچتا ہے نا وہ سیانے کی آدھے نے اپنا ٹھڈ اگے رکھنا ہے تماتے ہے یہ نا بہرحال پیارے پیغمبر علیہ السلام نو عرض کردہ سونیا اللہ تے پاک ہے ہی ہے وے الحمدللہ سبحان اللہ اے تے ہے ہی ہے وے محبوب سونیا تے مینوں کی وچوں لبے گا سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی نوٹ کر کے لے جاؤ آپ فرماتے نے تینوں سمجھ نہیں آن ڈئی تائیاں دسا تیرا سپیکر نے ٹھیک چلدا پیا آپ فرماتے نے تینوں سمجھ نہیں آن ڈئی کہ تو آکھے گا سبحان اللہ ہن گل ذرا سمجھو آپ فرماتے نے تو آکھے گا سبحان اللہ اللہ تینوں جواب دین گے صداقتا ہوئے تو جو آکھیا سچ آکھیا سبحان اللہ معمولی گل ہے کہ کسی بندے نو اللہ کہے بھی ٹھیک ہے بھائی تو جو کہہ رہے ہیں سچ کہہ رہے ہیں بڑی بڑی گل ہے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے تو آکھے گا سبحان اللہ اللہ فرمان گے تو سچ آکھیا تو آکھے گا الحمدللہ اللہ فرمان گے تو سچ کہہ رہے ہیں تو آکھے گا لا الہ الا اللہ اللہ فرمان گے صدقتا تو سچ کہہ رہے ہیں میں قربان جاواں ہن اگلی گل آپ فرماندے نے تو آکھے گا اللہم اغفر لی معنی کی ہے یا اللہ مینوں معاف کر دے یا اللہ مینوں بخش دے آپ فرماندے نے تو آکھے گا اللہم اغفر لی اے ہن تیرے واسطے وے جیڑا بھی پڑھے تو پڑھے میں پڑھا دوجا پڑھے چوتھا پڑھے اے او دے واسطے وے اے آندا اللہم اغفر لی اللہ مینوں معاف کر دے اللہ فرمان گے جا میں تینوں معاف کیتا کیوں دی گل بن گئی کہ کوئی نہ او بنی کے کوئی نہ اللہ دے نبی فرماتے نے تو آکھے گا اللہم اغفر لی اللہ مینوں معاف کر دے اللہ فرمان گے جا میں تینوں معاف کیتا تو آکھے گا اللہم ارحمنی اللہ میرے تے رحم کر دے اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا تو آکھے گا اللہم ارزقنی اللہ مینوں رزق دے اللہ فرمان گے جا میں تینوں رزق دین دا وعدہ فرما لیا ہے سبحان اللہ زبان بھی ذکر نال تار رہی اور دی حمد ثنا بڑائی کبریائی بھی بیان ہو گئی تے اپنا کام بھی سیدھا ہو گیا اللہ توفیق عطا فرمائے میں دس رہا ہوں پیارے پیغمبر علیہ السلام آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا اور پروانے قرآن دے ذرا کدی قرآن سمجھن دی کوشش کریے اسے قرآن دا آخری پارا 3 سپارہ سارا قرآن تے تساں خیر نہ سن لیا تے آخر تے اگر پہنچیے نا قرآن تے آخر تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ذات گرامی تے قرآن نازل ہویا فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفروا انہ کان توابا اے جناب صحابہ دی مجلس ہے
بلکہ بعض جڑے کبار صحابہ سن بڑے بڑی عمر دے بزرگ صحابہ حضرت عبداللہ ابن عباس عمر دے لحاظ نہ انہاں نالوں چھوٹے سن. حضرت عمر نے انہاں نوں اپنی شورا دے اندر شامل رکھیا سی. جتھے بڑے بڑے کبار صحابہ سن اوتے حضرت عمر نے جناب عبداللہ بن عباس نوں بھی رکن شورا بنایا سی. بڑے صحابہ بزرگ کہن لگے عجیب گل ہے اسی وڈیرے وڈیرے عمراں دے تے اے منڈے نوں بھی تساں اپنی شورا دا رکن بنا چھڈیا. حضرت عمر فرماندے نے اچھا چلو پھر میں دسنا تانوں کیوں بنایا. صحابہ نو بھی بلا لیا, عبداللہ بن عباس نو بھی بلا لیا رضی اللہ تعالی عنہ. حضرت عمر فرماندے نے اے نبی دیو صحابیو غلامو مینوں دسو ہاں اے جڑی سورت نازل ہوئی ہے اذا جاء نصر اللہ والفتح, اے سورت نازل ہون دا مقصد کی ہے, اے دے تو مراد کی ہو سکتی ہے. کسے نے آکھیا جناب دا معنی اے وے کہ اللہ ذل جلال اسلام نو غلبہ عطا فرمائے گا, پھر لوگ تڑا تڑ مسلمان ہون گے, فوجا دیاں فوجا نبی دے غلام بنن گے. کئیاں نے خاموشی اختیار کی تھی, کسی نے کچھ دسیا کسی نے کچھ دسیا. آپ فرماتے ہیں عبداللہ ابن عباس نو تیرا ذہن کی ہے بھائی اے جو کچھ اے دسن ڈے نے انجی صحیح ہے. فرمان لگے نہیں تو کی سمجھنا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے امیر المومنین جی میں تے سمجھنا اے سورت نازل ہوئی ہے تے آمنہ دے لال دی وفات دا پیغام لے کے آئی ہے. اے سورت مصطفیٰ علیہ السلام دی وفات دا پیغام لے کے آئی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہاں جناب عمر فرماندے نے عبداللہ تو سچ آکھیا ہے میں بھی یہی سمجھیا تو سمجھیا ہے. اور صحابہ نے بھی پھر اتفاق کیتا کہ اے دے تو مراد اے ہوئی ہے اللہ نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو دنیا تو واپسی دے سفر دیاں تیاریاں دا آرڈر فرما دیتا ہے. اور آکھیا کی ہے وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا. سونے تسی ویکھو گے فوجاں دیاں فوجاں تواڈے دین دے اندر داخل ہوندیاں جان گیاں. جو لوگ جوک در جو او دن گئے او ویلے بیت گئے جدوں ایک ایک بندے نو پھڑ کے مسلمان بنن دی دعوت دیندے سو. او دن گئے جدوں لوگاں نو تسی پیچھے پیچھے چل کے پیچھے پیچھے جا کے ترلے کر کے انہاں نو دعوت اسلام دیا کردے سو. اے میرے محبوب پیغمبر جی ہن او ویلا تسی اپنی اکھاں نال ویکھو گے وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا. ہن لوکی فوجاں دیاں فوجاں تواڈے دین وچ داخل ہوندے جان گے. اور واقعہ تانی مکہ جدوں فتح ہویا نا تے قبائل جڑے بڑے بڑے قبیلے سن خاموش ہو کے بیٹھے سن اور ویکھنا چاہندے سن کہ جے اے محمد صلی اللہ علیہ وسلم اپنی قوم تے غالب آ گیا یعنی مکے جو نہ کڈے قوم دی جے مکے تے غالب آ گیا تے سمجھ لو واقعی اللہ دا سچا نبی تے پھر اسی مسلمان ہو جاگا تے جے نہیں تے پھر سانو اسلام قبول کرنے دی ضرورت نہیں. جدوں پیارے پیغمبر علیہ السلام نے مکہ فتح فرما لیا ہن قبیلیاں دے قبیلے ایک دوسرے تو پہلا اگے ود کے میرے پاک نبی دا کلمہ پڑھن دی کوشش کردے نے. حضرت عمر فرماندے نے مکہ فتح ہون تو بعد 2 سال دے وچ وچ سارے عرب وچ اللہ نے اسلام نو غالب فرما دیتا.
2 سال دے اندر اندر اللہ ذل جلال نے سارے عرب اندر اسلام دے پرچم لہرا دیتے ہیں میرے بھائی میرے برادر. اس تو اگلی ہے اگلی سورت سے چلے جاؤ. تبت یدا ابی لہب و تب. میرا آج دل تے کردا سی میں سارے قرآن دے خلاصہ بیان کراں. ہاں تے میں ایک سوچن ڈیا بھی ہوں خطبات جمعہ چ میں خلاصہ قرآن دا کوئی سلسلہ شروع کر دیا. چلو آج تے نہیں ہو سکتا. سورہ تبت یدا دا خلاصہ اللہ فرماندے نے تبت یدا ابی لہب و تب. لہب دا معنی ہے شولہ. لہب دا معنی شولہ انگارہ آگ دا شولہ. اور آگ دا شولہ ابو لہب عبد العزا اصل چے دا نام سی اور ابو لہب نو تان دے نے کہ اے دا منہ انج چمکدا سی جویں آگ دا انگارہ پکدا. ایڈا سونا سی ابو لہب نبی علیہ الصلوۃ والسلام دا چچا سی اللہ دے پاک. اور اے او بدبخت واحد ایسا کافر ہے کہ جدا نام لا کے اللہ نے فرمایا اے بے ایمان جہنم. پورے قرآن حالا ابو جال عتبہ شیبہ اور اس قسم سے بڑے بڑے بدماش اسلام دے مخالف نے. لیکن اے ایڈا بدبخت آدمی ہے واحد بندہ کہ جدا نام لا کے قرآن وچ اللہ نے فرمایا اینو اسا جہنم دا بالن بنا. ایک گل ہور بھی ہے حسن تے گل نہیں مکنی. حسن تے گل نہیں مکنی. تے رب نے صرف حسن ویکھنا ہوندا ابو لہب کدی جہنم نہ جاندا. تے جے صرف حسن ہی ویکھیا جاندا تے بلال کدی جنت نہ جاندا. حسن نہیں ویکھیا جاندا اوتھے دلاں دا تقوی ویکھیا جاندا. دلاں دی پرہیزگاری ویکھی جاندی ہے. میرے بھائی میرے برادر نام لے کے اللہ نے اس بے ایمان نو جہنم دا بالن بنا دیتا. تبت یدا ابی لہب و تب. اور جدوں نبی علیہ السلام تے اے پیغام نازل ہویا نا اللہ فرماندے نے وانذر عشیرتک کل اقربین. سونے اپنے قریبیاں نو اپنے رشتہ داراں نو ڈراؤ. میرے پاک پیغمبر نام لے لے کے قبیلے آندے سارے نو آواز دے دے کے بلایا. کوہ صفا تے پیغمبر نے اکٹھیاں فرمایا. تے پہلی گل نبی علیہ الصلوۃ والسلام نہ تے اپنی نبوت دا اعلان فرمایا نہ اللہ دی توحید دا اعلان کیتا. پہلی گل کی آپ فرماندے نے مینوں ایک گل دسو. ہاں میں 40 سال تواڈے چ رہا میرے منہ کدی جھوٹ سنیا. پہلا اپنی ذات اپنی سائیڈ سیف کیتی ہے کہ کل نو کوئی اے نہ دشمنی وچ آ کے کہہ چھڑے محمد تو تے نعوذ باللہ فلاں جگہ تے جھوٹ بولیا فلاں جگہ تے جھوٹ. اور میرے پیغمبر دی صداقت اتنی مسلم ہے کہ دشمن بھی نبی نو جھوٹا کہہ سکے. ابو سفیان بہت بڑا مکے دا چودھری سی اور نرا چودھری سی بلکہ سپاہ سالار سی فوجاں دا. نبی علیہ السلام دے خلاف لڑان والا. ہرقل دے دربار چ انہاں نو پیش کیتا گیا کہ ہرقل کہن لگا کہ میں کوئی مکے تو اگر کوئی اودا رشتہ دار ہوئے یا مکے دا رہن والا ہوئے تے میں انہوں ملنا چاہنا. ابو سفیان قافلے نال تجارت دا قافلہ لے کے گیا سن. انہاں دی ملاقات کرائی. ہرقل بندہ بڑا سیانا سی دانا آدمی سی ہے تے کافر سی. کھڑیاں کر لیا ابو سفیان دے ایک سجے چودھری مکے دا ایک کھبے تے انہاں نو کی آکھیا جتھے آ غلط گل کرے اینو ٹوک دیا. ہن پہلا تو پلان نہ کر سکے پورا پروگرام نہ بنا سکے انہوں نے ان ٹائم ہی آرڈر جاری کیتا. انہوں نے سجے کھبے کھڑیاں کر دیتا. ابو سفیان آندا میں کئی جگہ تے ڈنڈی مارن دی کوشش تے کیتی پر پھر میں سوچنا بھئی آ جڑے میرے سجے کھبے کھلوتے نے جے انہاں میری تردید کر دیتی تے میرے پلے کی رہ جا.
رب عزت جدو رکھدا انج رکھدا. اے ہن سوال و جواب اور بھی بڑے سوال کیتے. ایک سوال ہے کہن لگا ابو سفیان اے دس جڑا اپنے آپ نو نبی کہہ رہا جیڑا اپنے آپ نو اللہ دا رسول کہہ رہا اے دا کلمہ پڑھن والے امیر نے کہ غریب نے؟ ابو سفیان نے بڑی حقارت نہ او جناب کی پوچھ دیو ماڑے ماڑے غریب غریب ساڈے نوکر ساڈے خادم ساڈے ملازم ایندے لوگ جو دا کلمہ پڑھن دے کوئی سرمایہ دار بندہ او دا کلمہ پڑھن والا نہیں. ہرقل کہن لگا پہلے پہل نبیاں دے منن والے ماڑے ہی ہوندے. سبحان اللہ. پہلا پہل منن والے غریب ہی ہوندے نے. ایک اور سوال اے دس جڑا اپنے آپ نو نبی کہلاندا اونے کدی جھوٹ بھی بولیا؟ ابو سفیان کہن لگا ہے تے ساڈا دشمن ہے اج تک محمد دی زبانوں کدی جھوٹ سنے ہی نہیں. آج تک دی زبان تو کدی غلط بیانی سنی نہیں. سارے سوالوں دے جواب ابو سفیان نے جدوں دیتے ہرقل اپنی کرسی تے بیٹھا کہن لگا او مکے دیو چودھریو وڈیریو گل سن لو جیڑے سوالوں دے جواب تساں دیتے نے اگر اے سچے نے تے یقیناً سچے ہی ہون گے تے پھر ایک وقت آئے گا جس کرسی تے میں بیٹھا ایتھے بھی حکومت محمد دی ہوئے گی صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. آمنہ دے لال علیہ السلام نے اپنے غلاماں دی تربیت ایسی فرما دیتی ہے اور انہاں بھی من کے پڑھ کے تے پھر انہوں اگے پہنچایا. میں دس رہا سا 10 ایتاں صحابہ نبی علیہ السلام کو سبق لیندے تے یاد کرن دا طریقہ کی سی؟ صحابہ فرماندے نے انہاں 10 ایتاں نو جب تک یاد نہ کر لیندے تے انہاں تے عمل نہ کر لیندے. اصل گل عمل ہے انہاں نو پڑھنا انہاں نو یاد کرنا تے پھر انہاں 10 تے عمل کرنا. جدوں اپنی زندگی اندر او 10 ایتاں شامل کر لیندے تے پھر اگوں اسی اگلا سبق لیندے. ہن جو اسی یہ کام شروع کر دئیے پہلے سپارے تو لے کے بھاویں 2 ایتاں پڑھیے تے ارادہ کریے بھی جو قرآن دسدا پیا اے اساں پڑھنا بھی ہے تے عمل بھی. ہولی ہولی بولیا جے کام بڑا اوکھا ہے عمل بھی کرنا ہے ایس نیت نہ. اگر اسی قرآن پڑھیے قرآن دی تلاوت کریے اور قرآن دا سبق حاصل کریے ترجمے نال تفسیر نال میرا ایمان ہے زمانے اندر معاشرے اندر انشاءاللہ انقلاب پیدا ہو جائے گا. انقلاب صرف اللہ دے قرآن نال آنا ہے. تبدیلی صرف پیارے پیغمبر دی سنت اور آپ دے فرمان نال آنی ہے. اس واسطے اپنے گھراں دا ماحول بھی بنائیے اپنی مسجداں دا اپنے مدرسیاں دا ماحول بدلیے. انشاءاللہ الرحمن اللہ دنیا آخرت دیاں کامیابیاں اور بھلائیاں نصیب فرمان گے. 30 دسمبر اتوار نو نماز مغرب دے بعد ہے تواڈے محلے قریب تواڈے مسجد ابو ہریرہ اہل حدیث راج باغ کولے کی روڈ کاموں کی انشاءاللہ درس قرآن ہے. بانگا کھڑی بڑا ٹائم بیٹھ جاؤ یا تسی اذان کہہ لو میں اشتہار بعد پڑھ لوں. واہ بھی نہ بہرحال 30 دسمبر نو اتوار نماز مغرب دے بعد انشاءاللہ مسجد ابو ہریرہ ساڈی جماعت دے بڑے بہترین مبلغ حافظ محمد عمر صدیق حفظہ اللہ درس قرآن ارشاد فرمان گے. اور اسی طرح 1 جنوری منگل والے دن نماز عشاء دے بعد جامعہ مسجد رحمان اہل حدیث محلہ شریف پورو بغداد ٹاؤن دے قریب انشاءاللہ اتھے عظیم الشان سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے جدے اندر جماعت دے بڑے بہترین خطیب حضرت مولانا قاری عبد الرحمن شیخو پوری مولانا محمد ناصر مدنی حفظہ اللہ اور میں بھی انشاءاللہ اتھے حاضری دیا
دیاں گا، سارے دوست اتنے بھی پہنچو. سبحان ربک. ہاں اے محمد ندیم صاحب نے انہاں دی والدہ بیمار نے، اللہ انہاں نوں شفائے کاملہ عطا فرمائے. جن دوستاں نے اج دے درس قرآن واسطے انتظام و اہتمام کیتا ہے انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں دی اس محنت محبت نو اپنے دربار اندر قبول فرمائے. نماز دے وقت تو پہلے اذان ہو سکتی، ظاہر ہے کہ نماز تو پہلے ہی اذان ہوندی ہے، لیکن اذان دا وقت اگر نہ ہویا ہوئے تو پھر اذان نہیں کہنی چاہیے. اذان بھی وقت تے کہنی چاہیے اور نماز بھی وقت تے ادا کرنی چاہیے. اسی طرح قاری عمران منشا صاحب اس مسجد قاسم دے خطیب، انہاں دے والد محترم بیمار نے بھائی، انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرمائے. اور اس انتظامیہ مسجد انتظامیہ دے احباب ساڈے محترم بھائی صدیق شاہد صدیقی صاحب آپ بزرگ نو ہاں نماز نو کلے کالے، اللہ انہاں نوں سلامت رکھے. دعا واسطے دعا تو انشاءاللہ تواڈے واسطے انج بھی اساں کریں. ساڈے بزرگاں دے پائی دی بہو بیمار ہے، انہاں واسطے بھائی دعا فرمانا اللہ ساڈی اس پہل نو صحت کاملہ نصیب فرمائے. ساڈے نہ بزرگاں نو باقی جن اس جماعت انتظامیہ دے بزرگ نے نوجوان نے اللہ سارے دیاں محبتاں محنتاں قبول فرمائے. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. مولا کریم تمام بیماراں نوں شفائے کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما. اللہ سانوں تے ساڈیاں اولاداں نوں اپنے دین دے خادم بنا. میرے شاہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھی، موت آئے تے کلمہ نصیب فرما. خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما. قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما. اے میرے اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما. اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما. اللہ جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما. ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا. اللہ تو ساڈے چوں جنہاں دے والدین پینا پائی فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما. گناہگار سن تے گناہ معاف فرما، نیک سن تے انہاں دے درجات نو بلند فرما. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین. دوستو ویڈیو دیکھنے کا شکریہ. اگر آپ چاہتے ہیں کہ ہم اس طرح کی مزید نئی ویڈیو لے کر حاضر ہوں تو ہمارے چینل توحید کو سبسکرائب کر لیں. اگر آپ نے پہلے سے کیا ہوا تو آپ کا شکریہ، اور اس ویڈیو کو لائک کرنا اور شیئر کرنا مت بھولیں. اللہ حافظ. توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن. توحید چینل